سدیا عرشاں تے طالب نے مطلوب نو، سدیا عرشاں تے طالب نے مطلوب نو، اج دوویں بین گئے آمنے سامنے، گل محبت دی ہوئے گی دوواں ولوں، جان کی کہن گے آمنے سامنے۔ اور شعر دیکھیے گا، ایک ہے ذات خدا، ایک حبیب خدا، ایک ہے ذات خدا، ایک حبیب خدا، ایک دسانی نہیں، ایک ہے سب تو جدا، ایک بناؤن چ ہسی، ایک بنن وچ ہسی، ایک بناؤن چ ہسی، ایک بنن وچ ہسی، کن دس ٹھہن گئے آمنے سامنے، سدیا عرشاں تے طالب نے مطلوب نو، اج دوویں بین گئے آمنے سامنے۔ اور شعر دیکھیے کہ زخم پتھراں دے جا کے وکھاوے گا، زخم پتھراں دے جا کے وکھاوے گا، جو جو بیتی خدا نو سناوے گا، جو جو بیتی خدا نو سناوے گا، جو جو بیتی خدا نو سناوے گا، حوصلے دین گے آمنے سامنے، سدیا عرشاں تے طالب نے مطلوب نو، اج دوویں بین گے آمنے سامنے۔ اور آخری شعر، آسیو تسی دسو کیوں بے تاب، آسیو تسی دسو کیوں بے تاب، چیتے کر دے کیوں دوزخ دا عذاب، او جو عرشاں تے بیٹھے نے حاکم دوویں، گل مکا لین گے آمنے سامنے، او جو عرشاں تے بیٹھے نے حاکم دوویں، گل مکا لین گے آمنے سامنے، سدیا عرشاں تے طالب نے مطلوب نو، اج دوویں بین گے